جڑا مرضی کر لے ترجمہ اللہ فرماندا والذین جاءوا من بعدہم اللہ فرماندا جڑے بعد وچ لوگ آن گے یقولون کہن گے ربنا اغفر لنا ربنا اغفر لنا یا اللہ سادی بخشش فرما قرآن پہ پڑھنا اور ربنا اغفر لنا یا اللہ سادی بخشش فرما اگلا جملہ سنو قرآن کی آیت سنو وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ اللہ فرماندا ہے بندہ پہلا مانگدا یا اللہ میری بخشش فرما تے نالے انہاں دی بخشش فرما جڑا ایمان دی دولت لے کے دنیا تو چلا گیا ایمان دی دولت نا بھائی ایمان واسطے رب نے آکھے حدیث مشکات دے اندر ہے کہ نبی پاک سے سندے کل سے ابھی عرض کی دی حضور میرا عباس بھائی ایمان سے مرن تو پہلے 100 دے کل غلام سی 50 میں نو دے گئے تے 50 میرے پرار تے میرا ابا وصیت کر کے گیا سی کہ میرے تو بعد میرے ناتے انہوں آزاد کر دیا سونا میرے پرار نے تے آزاد کر چھے دینے تے میں چونکہ تھوڑا غلام ہاں سبحان اللہ اچھی بات سونا میں چونکہ تھوڑا غلام ہاں تھوڑا کلمہ پڑے ہے تے میں کیا پہلا میں سونے کو نہ پوچھا ہاں میرے حضور دی بارگاہ چرد کی دی حضور ہوں میرے واسے کیوں ابا میرا بھائی مان سی پر آبی میرا ایک بھائی مان ہے میں سونے توڑا کلمہ پڑے ہے کہ پیو نے وصیت کی تھی سی بھائی مان سی میرے پرانے آزاد کر چھڑے نے 50 غلام تھے میرے واسے کی حکم ہے آقا فرمایا تو ایمان آ لینا توجہ نہیں فرمائی آپ نے تو ایمان آ لینا جی یا رسول اللہ توڑا کلمہ پڑے ہے فرمایا تیرا ابا بھائی مان سی تیرے آزاد کرندہ تیرے پیو نو فائدہ چونکہ ایمان والا نہیں ہے اچھی نہیں بولا یار اچھی نہیں بولا چونکہ ایمان والا نہیں ہے اس واسطے تیرا آزاد کرندہ فائدہ کیونکہ اللہ فرماندہ وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَ بِالْإِيمَانِ آئیے حضرات میں کرنا چاہنا ہے آج میں تے تسی ماں جی دیوار سے کٹھے ہوئے ہیں او لوگوں ماں باپ دولت نے بندہ نمازی مسجد دا نمازی ہوئے بندہ قرآن دا قاری ہوئے حدیث دا عالم ہوئے بڑا وڈا پیر ہوئے بڑا وڈا وزیر ہوئے ساری رات مسجد کی عبادت کرنے والا عابد ہوئے مجاہد میدان دا غازی دے مجاہد ہوئے لوگوں مال دا سخی ہوئے حقابے دا حاجی ہوئے اے نمازیوں میں اور لوگوں راتیوں ٹھوٹی عبادت کرنے والا ہوئے میں کرنا چاہنا لوگوں مسجد نمازی ہے قرآن دا قاری ہے حدیث دا عالم ہے اے رات دا عبادت گزارے میدان دا غازی تے مجاہد ہے مال دا سخی ہے او کعبے دا حاجی ہے لوگوں جے ماں باپ دا نا فرمان لے او دی کوئی عبادت قبول نہیں ہوئے گی عبادت قبول ہوندی ہوئے گی اللہ اکبر او جڑا ماں دا خدمت گزار ہوئے گا باپ دا اطاعت گزار ہو اللہ فریدہ ترجمہ کر لو جڑا مرضی کر لے ترجمہ اللہ فرماندہ والذین جاءوا من بعدہم اللہ فرماندہ جڑے بعد وچ لوگ آن گے یقولون کہن گے ربنا اغفر لنا ربنا اغفر لنا یا اللہ سادی بخشش فرما قرآن پہ پڑھنا اور ربنا اغفر لنا یا اللہ سادی بخشش فرما اگلا جملہ سنو قرآن کی آیت سنو وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ
اللہ فرماندا ہے بندہ پہلا منگدا یا اللہ میری بخشش فرما تے نالے انہاں دی بخشش فرما جڑا ایمان دی دولت لے کے دنیا تو چلا گیا ایمان دی دولت نا بھائی ایمان واسطے رب نے آکھے حدیث مشکات دے اندر ایک نبی پاک سے سندے کل سے ابھی عرض کی تھی حضور میرا عباس بھائی ایمان سے مرن تو پہلے 100 دے کل غلام سی 50 میں نو دے گئے تے 50 میرے پرا تے میرا ابا وصیت کر کے گیا سی میرے تو بعد میرے نا تے انہوں آزاد کر دیا سونا میرے پرا نے تے آزاد کر چھے دینے تے میں چونکہ تھوڑا غلام ہاں سبحان اللہ اچھی بات سونے میں چونکہ تھوڑا غلام ہاں تھوڑا کلمہ پڑے ہے تے میں کیا پہلا میں سونے کو نہ پوچھا وہاں میرے حضور دی بارگاہ چرد کی تھی حضور ہوں میرے واسے کیوں ابا میرا بھائی مان سی پرا بھی میرا ایک بھائی مان ہے میں سونے تھوڑا کلمہ پڑے ہے تے پیو نے وصیت کی تھی سی بھائی مان سی تے میرے پرا نے آزاد کر چھڑے نے 50 غلام تے میرے واسے کی حکم ہے آقا فرمایا تو ایمان آ لینا توجہ نہیں فرمائی آپ نے تو ایمان آ لینا جی یا رسول اللہ تھوڑا کلمہ پڑے فرمایا تیرا ابا بھائی مان سی تے تیرے آزاد کرندہ تیرے پیو نو فائدہ چونکہ ایمان والا نہیں ہے اچھی نہیں بولا یار اچھی نہیں بولا چونکہ ایمان والا نہیں ہے اس واسطے تیرا آزاد کرندہ فائدہ کیونکہ اللہ فرماندہ وَلِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَ بِالْإِيمَانِ آئیے حضرات میں عرض کرنا چاہنا ہے آج میں تے تسی ماں جی دیوا سے کٹھے ہوئے ہیں او لوگوں ماں باپوں دولت نے بندہ نمازی مسجد دا نمازی ہوئے بندہ قرآن دا قاری ہوئے حدیث دا عالم ہوئے بڑا وڈا پیر ہوئے بڑا وڈا وزیر ہوئے ساری رات مسجد کی عبادت کرنے والا عابد ہوئے مجاہد میدان دا غازی دے مجاہد ہوئے لوگوں مال دا سخی ہوئے حقابے دا حاجی ہوئے اے نمازیوں میں اور لوگوں راتیوں ٹھوٹی عبادت کرنے والا ہوئے میں کرنا چاہنا لوگوں مسجد نمازی ہے قرآن دا قاری ہے حدیث دا عالم ہے اے رات دا عبادت گزارے میدان دا غازی تے مجاہدے مال دا سخی ہے او کعبے دا حاجی ہے لوگوں جے ماں باپ دا نا فرما لے او دی کوئی عبادت قبول نہیں ہوئے گی عبادت قبول ہو دی ہوئے گی اللہ اکبر او جڑا ماں دا خدمت گزار ہوئے گا باپ دا اطاعت گزار ہوئے گا وہ لفظ بولیں تو ماں دا خدمت گزار باپ دا اطاعت گزار میں پھر کہنا چاہنا توجہ فرماؤ اللہ فرماندہ ہے باپ دی اطاعت میری اطاعت قرآن آخر باپ دی اطاعت اللہ فرماندہ ہے میری اطاعت ماں دی خدمت کر لے باپ دی اطاعت کر لے اور لوگوں بندہ کتنا ہی گناہگار کیوں نہ ہوئے پریشان ہوئے اور ماں بڑھی جدو منجی تے بیٹھے انج ہاتھ چک دیئے میرا رب رحمتاں دا نزول فرما دے دا میرے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ چاندیو عمر لمبی ہو جائے مال زیادہ ہو جائے تم مالدار ہو جائیں امیر بن جائیں عمر بھی لمبی ہو جائے میرے نبی نے فرمایا چاندے ہو صحابہ عرض کی یا رسول اللہ مال کی میں زیادہ ہوئے گا یا رسول اللہ عمر کی میں ودے گی او جاجے پوٹی سرزمین تے بیٹھن والے ہو مرزا برادران دی ماں دے سالے سواب دی مجلس میں جاؤن والے ہو میرے نبی نے فرمایا صحابہ
ماں باپ دی خدمت کر لو عمر بھی زیادہ ہو جائے گی، فرمایا مال بھی زیادہ ہو جائے گا۔ مال دی زیادتی بھی ماں باپ دی خدمت دی وجہ نالے، عمر دی زیادتی بھی ماں باپ دی خدمت دی وجہ نالے۔ بیلیو جو ماں پہ ٹور جانا ہے، ویکھو نا ہونی تو آئی ہے نا، انہاں دھیاں نو نا میرے بہناں نو پوچھو نا جنہاں دے ماں پہ نہیں ہے۔ تسی اللہ تہاڈی ماواں نو سلامت رکھے، بہناں نو سلامت رکھے، دھیاں نو سلامت رکھے، اللہ تہاڈے خاندان نو سلامت رکھے، بولو آمین۔ تو بڑی توجہ چاہنا میں آپ سب حضرات بھائیو، ہاتھ جوڑ کے عرض کرنا، اس میری بہن کو، اس میری بیٹی کو پوچھنا جدی ماں بھی نہیں ہے تے عیدان تے برا تے سمجھن نہ سمجھن، بھائی بابیاں سمجھن نہ سمجھن، ماں آندھی ہے میری تینوں میں عید دین جانا ہے، پیو بھی آخر ہے اور پتروں پہنا نو عید نہیں۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرمان نے عیدان تے شب رات آئی، شب رات آیا، سب لوگ گھرانو آئے، او نہیں آندے مڑی محمدی تے موت جنانو لے جا آئے۔ حقیقت بھائی عرشہ صاحب کو لو پوچھو، صفدر صاحب کو لو پوچھو، آصف بھائی کو لو پوچھو، پچھلے سال عید دے روز ماں پیار کر دی سی، آج پیار دینے والا کوئی نہیں، آج اللہ وضوہ کہنے والا کوئی نہیں۔ اللہ کو اوہ منجی تے پئی ماں جدوں پتر گھروں نکل دائے، آندہ جا ماں پتر اللہ دی زبر دے، جا اللہ تیری خیر کرے، اوہ دنیا کائنات دیل دے بے لاس، لالچ تو پاک، تمہیں تو پاک، اللہ رسول تو بعد اگر کوئی پیار کرنے والا رشتہ ہے وہ یا ماں دا رشتہ ہے یا باپ دا رشتہ۔ میرے نبی کریم علیہ السلام میں تشریف اگے ویکھے گا چھوٹا جا بچہ گلی وچے مٹی نہ لتھڑیا ہویا ہے، گارا مٹی بھریا ہویا جسم روئی جا رہی ہے، پر میں ایک دروازے بچوں ایک عورت نکلی، انہیں ویکھیا بچہ رو رہی ہے، انہیں نہ مٹی ویکھی نہ گارا ویکھیا ہے نہ چکڑ ویکھیا ہے، انہیں بچے نو چکیا، کدی سینے لان دیئے، کدی منہ چوم دیئے، کدی متھا چوم دیئے، بچہ ہولے ہولے چپ کر گیا۔ میرے نبی کریم روندے روندے گھر آ گئے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا وسلام علیہا ویکھیا حضور رو رہے لے، داڑھی مبارک دے اندر آنسوان دی، جناب والا قطرات مبارک نے کب دے کپڑے گلے ہو گئے، ماں مومنہ دی فرماندیاں نے سونیا کیوں روئے ہو، کسے نے دکھ دیتا ہے، تکلیف دیتی، پریشان کیتا ہے، اس سونیا رو دے کیوں؟
میری سرکار دیاں ہچکیاں بج گئیاں سیدہ عائشہ عرض کر دیا نے سونیا فرمایا میری سرکار والوے کے عائشہ پاک بھی رو پیاں آندیاں نے سونیا روندے کیوں میرے آقا نے فرمایا عائشہ آج مینو میری ماں یاد آ گئی میری ماں مینو یاد آ گئی میاں صاحب فرمایا کون میری دلداری کرسی کون میری دلداری کرسی کون لوے گا اے خبران کس نو میں دل دا حال سنا ساں تے پڑھ پڑھ زیران اے زبران جڑے دکھ ماں سن دی ہیں نا کونے جے سن جڑا دکھ باپ سندا جے کوئی نہیں سندا توڑے تجربے چ بات ہوئے گی ساڑھے چونکہ عوامی ڈیلنگ ہے عوامی دے نال ہی رہنا ہوندہ ہے کئی ایسے مقامات اتفاق ہسپتال جاندہ تھوڑی اتفاق ہوندہ ہے گھران دے اندر جاندہ اتفاق ہوندہ ہے تسی صاحب اولاد اللہ تھوڑی اولادوں سلامت رکھیں بچہ بیمار ہو جائے نا جی ٹائم دسی بیٹا بچہ بیمار ہو جائے نا بچہ بیمار ہو جائے بیٹی بیمار ہو جائے تے ماں سرانے بہ جائے باپ قریب بیٹھ جائے ساری رات ماں نو نیند نہیں ہوتی ایک انگریز سائنسدان نے جنہوں ریسرچ کی تھی ماں اور بیٹے دی محبت اور پیار تعلق دا جنہوں انہوں مشاہدہ کیتا تجربہ کیتا کہ ماں 100 میل دور ہوئے بلکہ اس تو بھی زائد دور ہوئے تے بیٹے دا اللہ نہ کرے ایکسیڈنٹ ہو جائے اللہ نہ کرے اللہ محفوظ رکھے اچانک حادثہ ہو جائے وہ لکھ دا سائنسدان انگریز جدو بچے دا حادثے دی وجہ نہ یا بیماری دی وجہ دل دی دھڑکن تیز ہوندی ہے نا ماں ہزارہ میل دور ستی ہوندی ہے تے منجی تو اٹھ کے بہ جائے ماں منجی تے بہ جائے کارڑ پوچھتے نے ماں کی ہوئے آندھی میرے پتر دی اللہ خیر فرما پتہ نہیں میرا دل پتہ نہیں کیوں دھڑکتا جا رہا میرا دل پتہ نہیں کیوں پریشان ہے اور بیلیوں پریشان کیوں نہ ہوئے انگریز سائنسدان لکھدا ہے اس ماں دے پیٹ وچ جدوں 9 مہینے بچہ رہندا نا ماں تے بیٹے دے دل دی دھڑکن جڑی نا اکٹھی دل دھڑکدا ہے اکٹھا دل دھڑکدا ہے او 9 مہینے دے اثرات جڑے نے نا فرمایا او قبر دیاں کنداں تک باقی رہندے انہوں ماں آکھ دے اچھی نہیں بولے یار انہوں ماں آکھ دے انہوں ماں آکھ دے تے ماں منجی دے بے کہن دیئے مولا اے میری عمر میرے پتر نو لا دے یا اللہ میرے پتر دی بیماری میں نو لا میرے بیٹے نو شفا عطا فرما بولو ایسا ہے یا نہیں اچھی بولو ایسا ہے یا نہیں ماں رو رو آن دیئے مولا میں نو بیماری دے دے اے ماں دا ہی دل آئی کدی تُساں دیکھے ہوئے پتر نے آکھیا یا اللہ اے میری ماں نو بیماری جڑ دیتی ہے میں نو دے دے نہیں اے نہیں نکل دا اے لفظ ماں دے منہ چے نکل دے ایمان آلیو میں اپنی بات رو مختصر کر اکتسانہ بات از کرنا چاہنا ماں ماں میں ایک جگہ دے پڑے ماں سورج تو جو ہے یار آپ ماں چند ماں گرمی علامہ ساکی صاحب حافظ صاحب انجم صاحب ماں دھوپ ماں سایہ ماں سورج ماں چند ماں گرمی ماں سردی تُسے آگے مولا نے کی کہہ رہے ہو توجہ فرماؤ گے تو بات سمجھ آ جائے گا بیٹے نو ٹھنڈ لگ جائے
ماں کھٹ کے سینے لائے بچے دی ٹھنڈ ختم ہو جاتی بیٹے نو بچے نو گرمی لگ جائے ماں کھٹ کے سینے لائے بچے نو ٹھنڈ پہ جاندی ماں باپ کھنے شاید حیثیت رکھ دیں اور لوگوں میاں صاحب رحمت اللہ نے حد کر چھڑیا فرمان نے باپ مرے تے سرون کہو ماں باپ مرے تے سرون کنڈ کھالی اے ماما باجی محمد بخشا تے کون کرے رکھوا علی تے ویر مرن ویڑا ویلا اے باپ مرے تے محمد بخشا اوے اجڑ جاندا جے اے میلا ایمان آلیو میں آخری 6 حدیثاں پڑھا ایک لائن چاہ حدیث پڑھ کے اپنی گفتگو سمیٹنا چاہنا میں حضور دا فرمان پڑھنا چاہنا ایک بار سبحان اللہ بولو تو میں بات حض کر جب ماں زندہ ہی امام بہقی نے اس حدیث نقل فرمایا شعیب الایمان دے اندر حدیث سنو جب ماں زندہ ہی نا تو بیمار ہے یا تندرستی اللہ صحت دے تندرستی دے اللہ بیماری تو محفوظ فرمائے آنکھو آمین اگر باپ زندہ ہی نا تو پھر سن لے میری سرکار نے کی فرمایا آقا فرمان دیں ماں بیمار ہو جائے نا بڑی ہو جائے باپ بیمار ہو جائے سمجھ آ رہی ہے میری بات توجہ ہے نا جی آپ کی ماں باپ بیمار ہو جانا منجی تے پہ جانی امام بہقی فرمان دیں علامہ ساکی صاحب آپ فرمان دیں اپنی اماں دے نا بستر تے لمحیاں پہ جائے اپنی ماں دے بستر تے لیٹ جا کرو باپ دے بستر تے لیٹ جا کرو حضور نے فرمایا اپنی ماں تے بڑی ماں تے باپ بیمار دے نال نہ مٹھیاں گلاں کریا کرو انہاں دا دل پہلاؤ حضور نے فرمایا جہاد نال افضل ہے اگلا جملہ کم ہے جی سبحان اللہ سارے بولو میری سرکار نے فرمایا اللہ تعالیٰ تیری بخشش فرما دے گا میری سرکار نے فرمایا نا ماں باپ دے چہرے والے ویکھو تے حج دا ثواب بولو اچھی نہیں بولے حج دا ثواب ہے نا حضور نے فرمایا حدیث سے ایمان ہے نا ساڈا الحمدللہ ساڈی زندگی دا منشور قرآن یا حدیث نسب العلین قرآن یا حدیث فرمایا ماں باپ دے چہرے والے ویکھیے تے حج ہے 2 واری ویکھو 2 حج 10 واری ویکھو 10 حج 100 واری ویکھو تو 1000 واری ویکھو حضور نے فرمایا میں نہیں کہہ رہا حضور فرما دینا بیلیوں میں تو انہوں اور حدیث سنانا چاہنا اللہ اکبر نواد رسول فی حدیث رسول دے اندر امام ترمذی الحکیم نے لکھیا ہے من زار قبر ابویہ او احدہما میرے آقا فرمایا جیڑا بندہ ماں باپ دی قبر دی زیارت کرے ایک بار تسی سارے بولو کہ دی اچھی نہیں بولے یار ماں باپ دی قبر دی زیارت کرے ابا بھائی ہے اماں تے ابا انہ دی قبر دی زیارت کرے او احدی ہما یا دونہ بچوں ایک دی آقا فرمایا انہوں مقبول حج دا ثواب ہے پھر حضور نے دسیا کدو جانا اماں ابے دی قبر
یوم الجمعہ تھے، جامع ترمذی پڑھو، فرمایا یوم الجمعہ، پھر اتھے جا کرنا کی ایک بدبخت آندا ہے یوٹیوب تے آندا جی اتھے قرآن نہیں پڑھنا چاہیے، حضور دا فرمان سنو، فرمایا قرآ یاسین، وہ بدبخت انہوں سن گیا آندھو ویکھو جی مولوی کہہ رہا قرآن نہیں پڑھنا چاہیے قبرستان سے، کہ حضور فرمان نے قرآ یاسین، حضور نے فرما اپنی اماں پہ دی قبر تے یاسین سورت پڑھ، پھر دعا کر، حضور نے فرما غفر لہو، اللہ تیری بخشے فرما دے۔ بات ان چونکہ میں قریب کرنا چاہنا، چلیے میں نبی پاک کی بات کرنا جی سبحان اللہ بولو تھے۔ حضرت مولا علی شیر خدا اللہ تعالی رضی اللہ تعالی عنہ، آپ دی والدہ فاطمہ بنت اسد، اللہ تو انہوں سب نے مدینے لے جائے، جنت البقیع دے اندر آپ دے مزار پونن والے فاطمہ بنت اسد، آپ دا انتقال ہے، نبی پاک نے کسی آکے خبر، یا رسول اللہ علی دی ماں انتقال کر، آقا نے فرمایا میری ماں، پھر کہنا چاہنا جاجے پور آلے گردن وات آن والے مرزا برادران دی والدہ دی سال سواب دی مجلس محفل دے اندر آن والے سنو، کسی آکے خبر دیتی یا رسول اللہ علی دی ماں دا انتقال ہو گیا، فرمایا میری ماں دا، پھر اس نے آن والے نے عرض کی دی حضور علی دی ماں دا انتقال ہو گیا، فرمایا میری ماں دا، میرے نبی کریم علیہ السلام نے اپنا جبہ مبارک یا چادر مبارک دیتی ہے، فرمایا جا کے جدوں گسل دے ہو میری ماں فاطمہ بنت اسد ہوں جدوں گسل دے ہو، اے میری چادر یا میرے جبے دائیں انہوں کفن پہنایا جے، جنہوں جنازہ تیار ہو گیا، حضور جنازے دے اندر شامل ہوئے، جنہوں تدفین دائیں عمل آیا، توجہ فرما میں اپنے نبی دا عمل دسنا جانا، میرے نبی کریم فرمایا کھامے جو آنسو نے علی دی مانو دفن کرن لگے نے، آقا نے فرمایا صحابہ ذرا رک جاؤ، میں نو اپنی ماں دی قبر تے ویکھ لین دو۔ اگلا جملہ سنو گے دل تڑپ جائے گا، کوئی ہے سمیت میرے میری ماں بھی گئی، توڑے بچوں میں کئی اندیاں ماما چلے گئی جنہ دی ہیں اللہ سلامت رکھے، کوئی بندہ ایسا ہے جڑا اپنی ماں دی مرن تو بعد دی قبر وچ لیٹ کے ویکھیا ہے میری اتھی اماں نے لیٹ، میرے ابے نے تھے لیٹ، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ذرا ٹھہر جاؤ، میں نو اپنی ماں دی قبر ویکھ لیں، کتاباں دے اندر آؤندا نبی کریم سیدہ فاطمہ بنت اسد مولا علی دی ماں دی قبر وچ لیٹ گئے، جنہوں قبر وچ لیٹے حضور اٹھے پہ فرمایا ہے میرے صحابہ میری ماں دی قبر تھوڑا جا کھلا کر دے، لوگوں ماں یہ ماں دا پیار نہیں جے مل سکدا، جے تو چاہنا میری ماں دا پیار ملے، جے چاہنا میرے باپ دا پیار ملے، میں مشکاتی روایت پڑھ جانا، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ یہ فطری عمل ہے ویسے کہ اماں ابا کسی نال ناراض ہو گئے اولاد نہ، فطری عمل ہے، وہ معافی نہ مانگ سکیا، ماں نو راضی نہ کر، بات نو کلوز کر رہے ہیں بھی، ماں نو راضی نہ کر سکیا، ابے نو راضی نہ کر سکیا، اماں انتقال کر گیا، ابا ٹر گیا، جی ہونوں ناراض ہی، نبی اللہ نے فرمایا ابے دی ناراضگی تے میری ناراضگی جی سے جامع تے جے چاندے ہو رب ویکھنا ہے کہ میرا رب راضی ہے تے اپنے ابے نو ویکھ لو، جے وہ راضی ہے تے رب بھی راضی ہے، تے ہون تے ناراض ہیں تے ٹر گئے دنیا تو، صاحب مشکات نے روایت نقل فرمائی، فرمایا چاندے ہو راضی ہو جان، سونے ہو تے فوت ہو گئے، توجہ نہیں فرمائی یار آپ نے، سونے ہو تے فوت ہو گئے، میرے آقا نے فرمایا
کوئی بات نہیں. کدہ کریم نبی ہے, کدہ کریم نبی ہے میرا لجپال نبی, کدہ کریم ہے. فرما صحابہ کوئی گل نہیں, فرمایا انہاں دی قبر تے جا کے دعا کریا کرو. جدوں قبر تے جا کے دعا کرو گے او قبر وچ رہ کے تواڈے اُتے راضی ہو جان گے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں دا پیاری ماں دا پیاری روٹوں گا, ماں دا پیار سمندر روٹوں گا. آنت کسے نہ پایا او جنت ماں تے قدم تھلے تے پاک نبی فرمایا. سمجھ آئیے دو باتاں میں کیتیاں نے, ایک اپنی امی ابے نو مرن تو بعد دعا چ نہ بھولیا جے جی. او ادنا تے اختلاف کر سکتے ہو, میں تنقید برائے تنقید نہیں تعمیری گفتگو کرنا چاہنا. ادنا تے اختلاف کر سکتے ہو, کھانا آگے نہیں رکھنا چاہیے, کھانا پیچھے رکھ دو, ادھر رکھ دو, ادھر رکھ دو, دسواں نہیں ہے, چیلم نہیں ہے, اور نہ کر یار, میں کدوں نہ لیکن رب فرماندا ربنا وتقبل دعا. قرآن پڑھنا چاہ رہے ہیں, مشکاۃ کے اندر نبی کریم نے فرمایا اگر بندہ خلوص نماز پڑھ کے اور قرآن پڑھیں جے سبحان اللہ بولو تو قرآن پڑھ جائے نہیں, ایڈی ٹھیڈی سبحان اللہ قرآن تے نہیں پڑھے جانے. پھر آکھو ایک بار سبحان اللہ. اللہ فرماندہ فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب. جنہوں نماز سے فارغ ہو جاؤ پھر محنت کرو منگل لگے. قرآن آخر ہے فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب. فرمایا جدو نماز تو فارغ ہو جاؤ پھر محنت کرو, منگو خلوص نہ رب کو لوگ کی منگو. ہم تجھے ہم حدیث پڑھنا جانا مشکات. فرمایا یا کہ رب اجعلنی مقیم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. میرے نبی پاک نے فرمایا ہے اجے دعا مکمل نہیں ہوئے گی میرا رب ماپیاں دی بخشش پہلے فرما دے گا. مانگ کے دے. ایک اور حدیث پڑھا جی سبحان اللہ بولو. کنز العمال دی حدیث نبی پاک علیہ السلام نے فرمایا قرآن ویکھنا عبادت, پڑھنا تو ہے ہی ہے, حضور نے فرمایا ویکھنا بھی عبادت. دوسری حضور نے فرمایا کعبہ ویکھنا عبادت. اللہ کرے تسی سارے کعبے ٹور جاؤ, اللہ تواڈے صدقے مینوں بھی اللہ کعبے دی یاد نصیب. حضور نے فرمایا کعبہ ویکھنا عبادت, قرآن پڑھنا عبادت, سننا عبادت, پکڑنا عبادت, لیکن حضور فرماندے نے ویکھنا بھی عبادت. کعبے دا طواف کرنا عبادت, اتھے بیٹھنا عبادت ہے. سرکار نے فرمایا ویکھنا بھی عبادت.
ہوں حدیث پڑھنا چاہنا میں جو سبحان اللہ تھوڑی جی محبت نہ بولو تھے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا کعبہ ویکھنا عبادت قرآن ویکھنا عبادت ہے حضور نے فرمایا ماں باپ دے چہرے وال ویکھنا بھی عبادت ہے ایسا فرمانے باپ دا چہرہ خانہ کعبہ پاک نبی فرما ابے جس نے پنورا زی چکیتا ستا جنت جاوے با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ محمود غزنوی جا رہے ہیں ابو الحسن خرقانی رحمت اللہ تعالی فرما کدھر جا رہے ہو کہاں گئے فرمایا با یزید بستامی جو تاجدار اولیاء سے با یزید بستامی فرماندے نے میں نو جو مقام ملیا ماں دی دعا نہ ملیا ساری گل چھوڑ کے اے جملہ نہ کما محبت برا میرا دل کہہ رہا ہے میں کہاں تسی بھی سماج فرماؤ نبی پاک دا دور ہوئے تے یمن دے اندر اویس ہون تے ماں بڑی نبینی ہوئے تے حضور دا دور ہوئے تے سنا کے تے حضور دا کلمہ پڑھ لیا تے گلیاں محلیاں وچ روندے نے کدوں میں نو سونے دی دید ہوئے اماں کو لاندے نے اماں اجازت دے میں اپنے نبی نو میلا ہوں کیا بات ہے اللہ اکبر ماں دیئے پترا میرا خیال کون کرے ایک دن نا ماں دے پیر دبا رہے تو ماں ہوں دیا ماں پیران دی آہٹ سمجھ لیں تو انہوں شاید تجربہ ہوئے گا یقیناً ہوئے گا ماں مائیں ہوئے لیکن اسی اپنی بات کرنی جب تک ماں زندہ رہی اسی کدے جلسے جانا نا شکرگاڑ زفروال ایریے وچ نکلنا تو میرا پنڈ کرتار پورا ہے دمتھل دے کول چور توگلی سیت تے رات نو جانا تے دروازے تک پہنچنا تے ماں نے دروازہ پہلا کھول چھوڑ واللہ ممبر تے بیٹھ کر یہ سچی بات کو مبالغ علی بات یا کدے کنڈی کھڑکانی تے ماں نے اگوں آکھنا پتر میں آئی ایک نہیں ہے تو اڈیا ماں دا بھی یہ حال ہے پتر لیٹ ہو جائے نا کم تو تے ماں بوا کھول کے بیٹھ جائے باپ جاندہ محلے یارہ دوستوں یار میرا پتر نہیں آیا وہ دا موبائل بھی باندھا ہے نہ باپ نو چین آندہ ہے نہ ماں نو چین آندہ ہے جی ماں انہی دیر سکون نہیں آندہ جنہی تک دا پتر کارنا تے خواجہ ویسے کرنی دی ماں نہ دوبارے نے ماں نو ماں سی نا ماں دی ممتا تڑپی تے پتر دے چہرے تے نا اینج ہاتھ مارے جسم تے ہاتھ مارا اب ایسے کرنی دے تے پتر دے نا جسم تے کمزوری تے ماں نبینی سی تے پتر دے ہاتھ مار کے آن دی یہ پتر ویسے ماڑا ہوئی ہیں پتہ نہیں میں سمجھا نہیں سکے یار تو پتر ہے ماڑا ہو گیا تے ویسے کرنی دیا کھا میں جتنوں نکلا رو کیا دنے اممہ میں نو میرے نبی دی محبت ستان دی ہے
ماں کوئی بیماری ہے میں اپنے محبوب نو اکھاں نال ویکھ لو اماں یاد محبوب وچ بس تیرے سامنے اماں دن بھی رونا رات بھی رونا ماں نے جو پتر دی حالت ویکھی تے اجازت دے دی تھی جا پتر ملیا پتر نے سمانے سفر بنے رخ مدینے شریف پہنچے ماں نے آکھے سی پتر گھر جا کے ملیا جدوں سرکار دے دروازے تے پہنچے دروازے تے دستک دیتی آواز آئی کون فرمایا ایک یمن دا پردیسی مسافر حضور نو ملن آیا سید عائشہ فرمایا سرکار فلاں مقام تے نہیں یا گھر نہیں ہے جو بھی لفظ فرمایا فرما جاؤ فلاں جگہ تے نہیں ملا یا مسجد اندر نے جو بھی فرمایا خواجہ ایسے کرنے جب پیر چکیا ادھر میرے لئے دیکھو یار بات ختم کرا پیر چکیا ماں دا فرمان یاد آ گیا فرمایا میرا بیٹا گھر جا کے میرے تو ماں نے کارا کیسی تو موڑا ہے ماں دی خدمت پہنچے مل آئے خواجہ ویسی کرنی رو پہ ادھر نبی کریم آئے ادھر متوجہ ہے یار ادھر بیکھو کھارا ہے سرکار میرے بلکہ میں نقشہ بٹھا ہوں این سرکار خوشبو سونگ دینے این سونگ دینے خوشبو سید عائشہ صدیقہ فرمانیاں نرد کا دن سونے ایک ہی معاملہ ہے آقا فرمایا عائشہ میں نو انج لگ دے جی میں میرا کوئی غلام آیا حضور ایسی فرمایا عائشہ سن لے او میرا غلام سے جڑا ظاہری اکھانال میں نو نہیں ویکھ سکے گا نہ ظاہری میں ویکھاں گا او ایسا میرا غلام ہے جنہیں ساری زندگی ماں دی خدمت وچ کڈی ہے اللہ انہوں سدائے دے گا او دعا کرے گا میرا رب 3 حصے میری امتی بخشش فرما دے گا جملے دی تکمیل تے تقریر دی بھی تکمیل جملے دی بھی مکمل کران تے تقریر بھی مکمل کران قیامت والے دن جنت دے اندر علامہ ساکی صاحب آپ صاحب کی بلا جنہوں خواجہ ویسے کرنے حکم ہوئے گا نا جنت دے اندر چلا جا دربان جنت روخ دین کی خواجہ ویسے کر دروازہ جنت خادم جنت روح یا اللہ جنت بھیجنا سی تو روکیا کیوں خواجہ ویسے کرنی فرمایا آواز آئے گی ذرا موڑ پیچھے دے ویخ پیچھے دے ویخ جنہوں انج پیچھے موڑ ویکھن کے خواجہ ویسے کرنی تے دنیا ہی دنیا ہوئے جڑی خواجہ ویسے کرنی دی دعا دی وجہ نال خواجہ ویسے نال جنت دے اندر جائے اللہ میری اور آپ سب ادرادی حادی قبول فرمائے بھائی مرزا صفدر صاحب مرزا ارشد صاحب مرزا آصف صاحب دیگر انہوں نے برادران انہوں نے بچے سارے مل کے ماں جی دے واسطے سارا اہتمام فرمایا دعا ہے کہ اللہ تعالیٰ ماں جی دی قبر تے لا تعداد رحمت نازل فرمائے اللہ اس قبرستان دے اندر جتنے لیٹے نے مولا سب دی خیر فرما جو آئے بیٹھے نے یا اللہ انہ دی ذکر بچے لگے انہ دی کامل بخشش فرما جو میں بیان کر سکیا وہ غلطی کتائی ہوگی اللہ معاف فرما کے صحیح ادا کرن توفیق عطا فرمائے سنو ماں باپ دا ادب و احترام دی توفیق عطا فرمائے قبلہ ساکی صاحب دے اللہ علم و عمل دے اندر برکتہ نازل فرمائے آمین بجانب الکریم فقیر